السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے کم ذرا کھچ کے رکھو۔ لو جی، میں تہاڈے سامنے لے کے آیا واں دو دگڑ دلے۔ اک وی نہیں، اج اکٹھے دو دگڑ دلے پھڑنے تے دو دگڑ دلیاں دی ہونی ہے چھترول، اور دوویں دگڑ دلے اکو جیہے نیں۔ ہاں، ہے ویسے الگ الگ۔ ہاں، اک تے اپنا جیہڑا مرزا پلمبر، مرزا جہلمی، مرزا بھوتنی دا، مرزا دگڑ دلہ۔ ہاں، مرزا دو نمبر، مرزا حرام دا۔ ایہہ جیہڑا حرام دا نا، ایہنے بکواس کیتی۔ تے دوجا جیہڑا نا، اوہ وی ایہدے نال دا ہی ہے، ہے آپس چ مخالف۔ ہاں، لیکن ایہناں دی چابی کمپنی کول ہے دوواں دی۔ ہاں، سمجھ گئے ہووگے۔ دوجا چابی والا دگڑ دلہ، چابی والا بے غیرت، چابی والا منافق، چابی والا ایسا بے غیرت ہے، یقین کرو بھئی۔ اک تے مینوں سمجھ نہیں آندی، اک تے مینوں ایہدی سمجھ نہیں آندی، ہاں، دوجی ایہدے جیہڑے پچھے چلن والے اوہناں دی سمجھ نہیں آندی کہ بھئی کوئی خدا دا خوف کرو۔ اوہ دیکھو تسی اوہدا بولنا، چلنا، اٹھنا، بیٹھنا، اوہدا دیکھو تسی کہ اوہ بے غیرت دا بچہ جیہڑا چابی والا، ہاں بھئی، اوہدی کل تعلیم کی ہے، اوہدی کل اوقات کی ہے؟ کی اوہ عالم ہے؟ اوہدے کول کوئی ڈگری ہے؟ عالم بنیا کتھوں، کتھوں پڑھیا لکھیا؟ کچھ نہیں، زیرو۔ کی اوہدے کول کوئی دنیاوی تعلیم ہے؟ بالکل زیرو۔ کھوتی پروگرام ہے سارا۔ ہاں، ایہو جیہے جاہل دے پچھے جیہڑے لوکی لگے آ بھئی، مینوں اوہناں دی وی سمجھ نہیں آندی کہ بھئی کوئی خدا دا خوف کرو۔ آہ دیکھو تے سہی، ایہدے بولنا، چلنا، اٹھنا، ایہہ دیکھو بھئی، بالکل ختم شدہ کہانی ہے ایہدی۔ اک نمبر دا چرسی آ، نشہ کرن والا دو نمبر آدمی آ، بے غیرت۔ ایہہ یقین کرو کہ ایہنوں کمپنی جیہڑی ہے نا، اوہ چک کے ایتھے نہ بٹھاندی جتھے ایہدا پیو بیٹھا سی۔ یقین کرو، اج کسے جوڑے پل دے تھلے نا جوڑا بھر رہیا ہونا سی بیٹھا نا، جوڑا بھر کے پی رہیا ہونا سی تے لوکاں کول منگ رہیا ہونا سی۔ ایہدی کل اوقات ہے، کل اوقات ایہی ہے ایہناں دی۔ لیکن کمپنی نے چک کے بنا سوار کے جناب ایتھے بنا دتا۔ لیکن اوہدی قابلیت جیہڑی ہے، جتھے بہہ کے انٹرویو دیندا، کتے مونہوں کوئی بکواس کردا تے پھڑیا جاندا کہ بھئی بڑا وڈا کنجر ہے۔ تے ہاں، کل اوقات ایہدی اینی کو ہے، پرنا رکھ کے موڈھے تے کتے ہیرا منڈی دے باہر کھڑا ہوندا، ڈائمنڈ منڈی کہہ لو، ہاں، یا بابا جی کہندے کہ چلو ذاتی عمر ہے تے باہر ہی کھڑا ہو جاندا۔ واہ واہ دیہاڑی لے جایا کرنی سی ایہدی اوتھے وی۔ ہاں، میں کہیا بابا جی بالکل۔ اک تاں ایہہ دو نمبر آدمی، ایہدی نہیں سمجھ آندی۔ دوسرا ایہدی میں سنانا وی، ایہنے وی بکواس کیتی ہے۔ لیکن سب توں پہلے آ جائیے ایہدے تے، مرزے تے۔ ہاں، مرزا ایسا اک بے غیرت، اک ایسا دو نمبر جہلمی نہیں، دل تے کردا کہ ایہنوں کہیا جائے کہ مرزا جہنمی جیہڑا نا۔ لیکن سانوں پتہ نہیں، ایہہ نہیں کہنا چاہیدا، کیونکہ سانوں پتہ نہیں ایہنے جہنم چ جانا کہ کتھے جانا۔ واقعات ایہی دسدے نیں، جو اشارے مل رہے آ، جہنم والے ہی نیں۔ ہاں، جو منافقت ایہہ بیٹھا سرعام کر رہیا ایہہ دین فروش، دین نوں ویچ کے جتھے پہنچیا، اوتھے پہنچ کے کمپنی دی جیہڑی خدمت کر رہیا، ایہہ یزید دا ساتھی، یزید دا پیروکار، یزید دی بیعت کرن والا زندہ یزیدی۔ مرے یزید نوں گالاں کڈھدا، مرے یزید دی مخالفت کردا، زندہ یزید دے نال آ کے کھڑا ہو جاندا۔ کمال ہے مرزے، تینوں وی 21 توپاں دی سلامی آ۔ ایہہ وی تاریخ چ لکھیا جائے گا کہ اک مرزا دگڑ دلہ جیہڑا نا، اوہ تاریخ چ آیا سیگا۔ ہاں، جیہڑا کہ زندہ یزید دا پیروکار سی۔ ہاں، فیر زندہ فرعون دے اگے سجدہ ریز ہو گیا مرزا۔ ہاں، درس سارا جیہڑا چکیا اوہنے سائیڈ تے کرتا اپنا۔ بھئی آہ سارا دیکھ کے نظر آندا کہ بھائی کم اودھر ہی جا رہیا، اودھر جہنم والے پاسے۔ حالانکہ فیر وی سانوں نہیں پتہ کی حساب آ۔ ہے ایہہ جہلمی مرزا دو نمبر، اور ایہہ حرام زادہ ایسا وا، ایہہ بے غیرت دا بچہ ایسا وا کہ بھئی تھوڑا جیہا کوئی دید لحاظ کر لے۔ تینوں پتہ، اک ساریاں نوں پتہ لگ گیا کہ بھئی ایہہ کمپنی دا جیہڑا نا اوہ بے غیرت ہے، دگڑ دلہ کمپنی دا پیروکار ہے کمپنی دا۔ لیکن ہن ایسیاں ایسیاں گلاں کر رہیا ہے کہ جنہوں سن کے اوہ یقین کرو کہ توبہ توبہ کرن نوں دل کردا۔ ایہنے جناب کی کیتا؟ مرزے نے ہن اٹھ کے، اک تاں جیہدا پیروکار آ، جیہدی ایہنے بیعت کیتی ہوئی ہے جس یزید دی، اوہدیاں تے تعریفاں کردا، سمجھ آندی اوہدیاں تعریفاں کردا، بھئی کرنیاں چاہیدیاں۔ بیعت کیتی، کھانا پانی، دانا پانی اوتھے چل رہیا سارا مرزے دا۔ ہن مرزا کہہ رہیا کہ سید عاصم منیر صاحب جیہڑے اوہناں دی مدلل ہے، پتہ نہیں اگے چار پنج لقب اپنے کول وی لاندا، تے اوہ جیہڑے نا گئے نیں جا کے ٹرمپ نوں ملن۔ ہاں، تے ٹرمپ جیہڑا اوہ وقت دا غوث اے کہندا۔ او بھئی، لکھ دی لعنت تیرے منہ تے مرزے۔ او یار، غوث ای بنا چھڈیا ٹرمپ نوں۔ او بھئی، کوئی خدا دا خوف ہوندا ای یار۔ ہاں، مطلب ایسی، ایہہ بڑی توہین اے، اللہ دی قسم اے۔ ایہنوں ذرا وی غیرت نہیں آئی، بے غیرت آدمی۔ غوث دا لقب جیہڑا نا، ہاں، اوہ ایس طرح توں کس طرح دے سکدا ایں ٹرمپ نوں؟ ایہنے کسے دن بیٹھا بیٹھا آپ وی کہہ دینا کہ میں وی غوث ای ہاں۔ جی ہاں جی، ایہدی دماغی حالت اے، ہاں، عجیب و غریب اے۔ سن لو کی کہہ رہیا۔ سید حافظ عاصم منیر صاحب حفظہ اللہ تعالیٰ کی ملاقات ہوئی پریزیڈنٹ ٹرمپ غوث وقت کے ساتھ وائٹ ہاؤس میں، اور یہاں پہ لوگوں نے پروپیگنڈے کرنے شروع کر دیے۔ وہ ایک بھگوڑا یوٹیوبر داڑھی رکھ کے جو جھوٹ آہ بکواس ماریا نا، اوہنوں ہن غوث قرار دے دتا۔ ہاں، تے اوہ غوث نوں قطب دے نال بٹھا دتا۔ بابا جی کہندے، ہن قطب کون؟ میں، بابا جی ایہدا ہینڈلر۔ ہاں، فیلڈ مارشل، اوہنوں قطب بنا تا۔ ہاں، تے آہ غوث بنا تا، اوہنوں غوث کہہ دتا۔ قطب، ابدال۔ بابا جی کہندے، فیر کون اے؟ میں، بابا جی ابدال اے، آپ بن جائے گا۔ بس یار، کوئی خدا دا خوف کرو بھئی۔ ایہہ جیہڑے نیں نا، اپنا لقبات جیہڑے نیں، ایہہ بڑے عظیم نیں۔ ہاں، بڑے نیک لوکاں لئی ہوندے نیں۔ ایہنوں چک کے ٹرمپ نے دے دتا، ٹرمپ غوث اے۔ یار، کی نہیں کر گیا مرزا۔ اور دوجا جیہڑا نا، اوہ چک کے اودھر دئی جا رہیا، مطلب انج ونڈی جا رہیا بیٹھا، جیویں ریوڑیاں نہیں ونڈی دیاں آپس دے وچ۔ اور ایہنوں پچھن والا وی کوئی نہیں۔ کیوں؟ کیونکہ جنہاں نے پچھنا وا، ہاں، اوہ جناب سارے دے سارے جیہڑے نا، اوہناں دے ملازم اے، جنہاں دا آہ ملازم اے۔ اوہ صرف ایہنوں ایہدی چابی کتوں کھچوانی ہووے نا، اوہ فیر بیان ادھروں اودھروں دلوا دیندے نیں، ہاں، توہین دا۔ تے ایہہ نال ای لائن چ آ جاندا، اوہ فیر بیان ختم ہو جاندا۔ ہاں، بڑی صاحب اے کمپنی، بڑی شے اے، اللہ دی قسم اے۔ اوہنے ہر پاسے چابی دتی ہوندی اے، اوہنوں پتہ کیہڑی چابی کتھوں گھمانی اے، اوہ گھما کے چابی تے بندہ لائن تے لے آندی کمپنی۔ آہ ہن اوہ لائن تے آیا ہویا ایسا، اور ایسی بے غیرتی کر رہیا، اندازہ کرو کہ اوہنوں لقبات دے تے، اور جیہڑا نا اوہ پورا جنگ دے دناں چ وی ایہدا جیہڑا نا حالات دیکھ رہے تسی مرزے دے کہ پورا ٹرمپ دے چڈیاں چ وڑیا۔ مطلب اے کہ ٹرمپ دے قدماں چ وڑیا ہویا سی، جو وی سمجھ لو، اوتھے وڑیا ہویا، یا اوتھے وڑیا ہوندا، یا اوہ نتن حرامزادہ جیہڑا، اوہدے چ وڑیا ہوندا، ٹوئے چ اوہدے، اوہدے ٹوئے چ وڑیا ہوندا، یا فیر فیلڈ مارشل دے ٹوئے چ وڑیا ای رہندا، اوتھوں نکلدا ای نہیں مرزا۔ ایڈا وڈا بے غیرت اے۔ اوہ کہ بھئی ہن جیہڑے تھوڑے بہتے لوک وی اے نا، پہلے جیہڑے ایہنوں سنن والے سیگے، یقین کرو، اوہ وی بڑے شرمندہ نیں۔ کدی کوئی گل ہوندی اے نا مرزے دی، تے اوہ کہندے نیں، بس یار، معاف کر دے، غلطی ہو گئی یار، اسی ایہہ چول آدمی نہیں، سانوں پتہ نہیں لگیا کمپنی دا بندہ۔ آہ تے جدوں ایہنے بکواس کیتی اے، ہاں، زندہ یزید دی حمایت کیتی اے ایہنے، اودوں سانوں پتہ لگیا کہ حرامزادہ ایہہ وی یزیدی اے، ایہہ وی بے غیرت فرعونی اور یزیدی اے حرامزادہ، دو نمبر آدمی اے، تاں سانوں پتہ لگیا۔ ادروائز سانوں جیہڑا معذرت، ہجے وی کجھ لوک اوہ کمرے چ بٹھا کے سندا وا۔ ہاں، تے اوہ جا کے جیہڑا نا ہن سامنے سدھا سدھا سامنے ننگا ہو کے جیہڑا نا کوڈا ہویا اوہدے اگے جا کے، ٹرمپ دے اگے وی کوڈا ہویا تے اوہدے اگے وی کوڈا ہو گیا۔ بابا جی کہندے، ایہنوں کہہ میرے اگے وی کوڈا ہو گیا۔ میں بابا جی ساڈا، ہاں، پتہ کوئی نہیں نا اوہنوں تسی کی کر گزرو۔ ایس کر کے ویسے بابا جی کہندے کوڈا تے کیتا ای ہویا سی ایہنوں، اپنے وی لاگ چ کوڈا ای کر دیندے آں ایہنوں۔ ہاں، کسر کوئی نہیں چھڈی دی۔ بہرحال، ایہہ جنا ایہناں نوں ایکسپوز کیتا جائے نا، اونا گھٹ آ، کیونکہ ایہہ بے غیرت دگڑ دلے جیہڑے نیں نا، ایہناں نے مذاق بنایا ہویا۔ ایہہ سمجھدے نیں کہ سانوں کوئی پچھن والا نہیں، سانوں جیہڑا نا ہن کوئی پھڑن والا نہیں، کجھ کہن والا نہیں۔ ایتھے بیٹھے آں نا اسی، اسی پچھدے آں تینوں ٹکا کے۔ میں سنیا کہ بھئی ایہنوں بڑی تکلیف وی ہوندی اے مرزے نوں۔ ہاں، کیونکہ مرزا ایسا وڈا حرام دا نا۔ ہاں، ایہہ کہندا مینوں حرام دا کیوں کہندا؟ ہاں، کیونکہ توں حرام دا ایں مرزے۔ ہاں، تینوں حرام دا کہنا دگڑ دلیا، کھوتی دیا بچیا۔ ہاں، جد تک توں ایہہ بے غیرتی جاری رکھی اے، ہاں، اسی تیری لتر پٹرول، چھتر پٹرول جیہڑی اے نا، اوہ جاری رکھاں گے۔ تے دوجا جناب، دوجے پاسے آ جاؤ۔ آہ جیہڑا چابی والا دگڑ دلا آ، ایہہ ہن کی کہہ رہیا وا، ایہدی وی سن لو تھوڑی جیہی۔ آہ فیر ایہدا وی چھتر پولا کریے۔ تو مجھے جیل میں رکھو۔ عمران خان بھی تو جیل میں ہے۔ او بھائی، عمران خان 100 باری ہو تو وہ یہ تھوڑی کہہ کے کہہ رہا ہے مجھے جیل میں رکھو، وہ تو کہہ رہا ہے میری ڈیل کراؤ۔ کیا کرتے ہو آپ؟ لیکن پھر بھی جیل میں۔ آپ نے ہماری یہ آواز سنی ہے کہ کسی نے کہا ہو ڈیل کراؤ؟ اگر ڈیل ہو جاتی تو شاید جیل سے باہر آ جاتا عمران خان۔ جب وہ کرنا چاہیں گے آ جائے گا۔ اب وہ ڈیل نہیں کرتے، جب وہ کرتے تھے وہ نہیں کرتا تھا، اب وہ کرتے ہیں وہ نہیں کرتا۔ لو جی، ہن آہ سن لیا تسی۔ ہن تسی سب توں پہلے تے ایہدا اندازِ گفتگو دیکھو۔ ہاں، تہانوں کتھوں لگدا اے کہ بھئی کوئی سوبر جیہا بندہ، چلو تعلیم اینی نہ وی ہووے اوہدی یار، کوئی گل نہیں، تربیت ہوندی اے کسے دی نا، گھراں چ لوکاں دی تربیت ہوئی ہوندی اے۔ اوہ جدوں بیٹھدے نیں باہر جا کے کسے دے نال، تے اوہ دسدے نیں، پتہ لگدا اے کہ یار کوئی سوبر جیہا بندہ اے۔ ہاں جی، اوہ ہوندی بالکل ختم شد کہانی اے جی۔ اوہ بیٹھا کسے چنگڑاں دا، مسلیاں دا منڈا لگ رہیا، اوہ وی نشئی۔ ہاں، ایہہ ایہدی کل اوقات اے۔ چلو تعلیم آہ وی کوئی نہیں دنیاوی، چلو یار کوئی دینی تعلیم کوئی ہوئے گی ایہدے کول۔ ہاں جی، کوئی پچھ کے دیکھ لو ایہدے کول یار، کوئی ڈگری، کوئی ایہہ اوہ، چلو اوہ نہ وی ہووے یار، چلو ٹھیک آ، چلو نہ وی ہووے کوئی عالم دی، فیر وی کوئی تھوڑا بہت جیہنوں پتہ ہووے دین دا، اوہنوں تمیز ہوندی اے بیٹھن دی، اوہنوں تمیز ہوندی اے گل کرن دی، ہاں، حقائق تے تھوڑا جیہا گل کرن دی۔ لیکن ایسا بے غیرت آدمی آ نا، ایسا کسے، اوہ صحیح کہیا سی ایہدے بارے چ کہ بھئی اوہ دو جوڑا بھر کے نا، اوہ پین والا نشئی آدمی آ، اور اینا سستا ترین نشہ کردا رہیا۔ ایہدے پیو نے وی ایہنوں گھروں کڈھیا سی، پیسے نہیں سی ہوندے نشہ کرن دے۔ فیر ایہنوں کسے نے سمادھ بن لایا۔ ہاں، فیر سمادھ بن سنگھدا آندا سی بیٹھا۔ ہاں، اوہ تے کمپنی دی نظر پئی، کیونکہ کمپنی نوں ایداں دے تے چاہیدے ہوندے نیں ٹوٹ پٹوٹ اور نشئی اور دو نمبر آدمی۔ حالانکہ تسی دیکھ لو کہ اوہ جیہڑا بھکاری لایا ہویا سب توں ٹاپ تے، اوہدے ورگا کوئی مفلوک الحال بندہ ہوئے گا؟ کدی دیکھیا ہونا تسی کہ جیہو جیہا اوہ بالکل ذہنی معذور آدمی اے، اللہ دی قسم، اوہ لایا اوہنوں وزیر اعظم۔ تے اوہ چاہندے نیں کہ ہر جماعت، ہر کسے گروہ دے ٹاپ تے ایداں دا بندہ فٹ کیتا جائے، یا تے اوہ ذہنی معذور ہوئے یا اوہ نشئی ہوئے۔ ہاں، ہن آہ دیکھ لو، آہ نشئی سیگا، اوہناں نے چکیا۔ ہاں، پیو ایہدا فیر وی جیہڑا نا کوئی چار گلاں ٹھیک کر دیندا سی، اوہ وی نہ کر دیندا سی کمپنی نوں کدی آ کے کہ بھئی ایس توں اگے نہیں میں جا سکدا۔ اوہنوں رستے توں ہٹایا گیا۔ ہاں، اور ایس بے غیرت نشئی نوں گندے نالے توں چک کے لیا کے، دھو سوار کے، پگ پوا کے جناب ایتھے بٹھا دتا گیا تہاڈے سامنے، اور ساری قوم نوں ایہدے پچھے لا دتا گیا کہ دیکھو جی، ایہہ تہاڈا روحانی پیشوا، آہ نشئی، آہ دو نمبر۔ یقین کرو، ایس قسم دا کھوتا دماغ ایہدا کہ ایہدی گفتگو توں پتہ لگ جاندا کہ دو نمبر جاہل مطلق اے کسے پاسے دا، اور انتہائی حرام دا اے۔ بابا جی کہندے یار، حرام دا تے ہوندا اے، انتہائی حرام دا کیا اے؟ میں بابا جی، ایہہ مطلب انتہائی میرا بہت وڈا حرام دا جیہڑا نا، اوہ وا دگڑ دلہ، دو نمبر۔ اوہنوں بٹھایا، ہن اوتھے بیٹھ کے بکواس کر رہیا کہ جی عمران خان جیہڑا نا، اوہ تے ڈیل منگ رہیا، اوہ تاں اندر نوں ڈیل نہیں دے رہے۔ او بھائی، اوہ پکوڑے لگے پئے نیں سارے دے سارے، صرف ایس چکر چ کہ خان ڈیل کر لوے ساڈے نال، اوہ نہیں کرن ڈیا۔ پتہ ایہنوں وی اے سارا، لیکن پرابلم ایہہ اے کہ جنہاں کول چابی اے ایہدی، اوہناں نوں جواب وی تاں دینا نا کہ بھئی عمران خان دے خلاف توں کی بکواس کیتی، آ کے حساب دے۔ آہ جیہڑے توں چیک لئی جانا ایں، کسے رنڈی دیا بچیا، ایہدا حساب وی دے۔ اوہ حساب وی دینا پیندا۔ تے اوہ آ کے ایہو جیہی بکواس کر کے اک تے آپ ایکسپوز ہوندا، اتوں ایہو جیہیاں گلاں کر کے جیہڑا نا، او بھائی عمران خان اج چاہوے نا، اج ایسے ٹائم اوہ ہنے اڈیالہ دے دروازے کھلوا کے باہر آ جاوے، صرف ہاں کرنی اوہنے ڈیل دی، اوہ باہر آ جاوے تے باہر آ کے تینوں تن کے رکھ دیوے اوتھے جتھوں توں نکلیا ایں۔ میرا مطلب اے کہ گھروں، جس گھر چوں نکلیا ایں، اوتھے تن کے رکھ دیا، تینوں جیل چ تن کے رکھ دیا، بے غیرت آدمی۔ آہ ایہنوں وی اندر رکھیا سی اوہناں نے کجھ دن واسطے، ہیں جی، اور ایہنوں اندر رکھ کے دکھایا گیا سی کہ دیکھو جی، آہ امیر جیہڑا نا، اوہ پھڑیا گیا لبیکیاں دا۔ اوہ امیر محترم جیہڑے نا، اندر جا کے، اوہ اندروں یقین کرو رپورٹ آ رہی کہ اندر ایہنوں چرس دتی گئی بے غیرت دے بچے نوں۔ ہاں، اے سی لا کے چرس پیندا سی ایتھے بیٹھا۔ حالانکہ ایہنوں کہیا گیا کہ بے غیرت دے بچے، اے سی بند کر کے چرس پیا کر، خدا دا خوف کریا کر۔ لیکن نشئی آدمی، چول آدمی، اوہ ایہنوں رکھن واسطے، ذرا ویلیو ودھان واسطے، تے نالے ایہنوں چھڈ دتا، باہر کر دتا۔ تے ایہہ تے ایہدی کل اوقات اے۔ تے گلاں ایہدیاں کر رہیا جی عمران خان یہ تے وہ، فلانا ڈھمکڑا۔ ایہہ سارے دو نمبر آدمی اے، کمپنی the game اے، کمپنی دے چابی، حالانکہ ایہدی اور مرزے دی، ایہناں دا it کتے دا ویر اے، تہانوں دکھان واسطے، دنیا نوں دکھان واسطے۔ ادروائز دوناں دی چابی کمپنی کول۔ ہاں، کدی ایہدی چابی، ایہدی ڈھوئی چ چابی گھما دیندے نیں، کدی مرزے دی ڈھوئی چ چابی گھما دیندے نیں۔ آہ ہن دوواں دی ڈھوئی چ چابی اکٹھی گھما تی نیں، دوواں ہتھ نال پھڑ کے۔ تاں تہانوں نظر آ رہے نیں دوویں اکٹھے اکو ٹائم تے دوویں جیہڑے نا دگل دلے، اوہ نکل کے بکواس کر رہے نیں۔